رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ اور جیڑا عقیدہ اج تو 1500 سال پہلے ابو بکر صدیق دا سی مسجد نبوی تے منبر تے او لوگوں اوہی عقیدہ جہل حدیث دا ابو بکر بھی کہہ رہے نے جڑا عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے، جڑا عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ زندہ رہے گا۔ تے میرے ابو بکر نے قرآن دی آیت پڑھی نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے۔ او لوگوں اگر طبی موت فوت ہو جانیاں میدان جنگ چ شہید کر دیتے جان تسی اپنی ایڑیاں تو پھر جاؤ گے۔ اللہ اکبر کبیرہ، جنہیں پھرنا ہے انہیں نقصان کرنا ہے تے اپنے ہی کرنا ہے۔ حضرت عمر آتے نے جدو ابو بکر نے قرآن دی آیت پڑھ کے سنائی ہے ایویں معلوم ہوتا ہے کہ قرآن دی آیت اج ہی نازل ہوئی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی چار پائی سوار منگل بدھ 3 دن پئی رہی ہے۔ اللہ اکبر کبیرہ، صحابہ جاندے نے حجرے چ 10 جاندے نے درود شریف پڑھدے نے تے باہر آ جاندے نے۔ کئی بدبخت ایسے نے انہاں صحابہ دی یہ گل کر دے اور جنہ نبی دا جنازہ بھی نہیں پڑھیا۔ میں کیا لانتیا جنازہ او دا پڑھی دا جدے گناہ ہون، جڑا گناہاں تو پاک ہوئے او دے جنازے پڑھن دی لوڑ ہی کوئی نہیں۔ نبی نو تے رب نے گناہاں کو بچا کے رکھیا، نبی دا گناہ ہی کوئی نہیں، معصوم عن الخطا۔ منگل والے دن شام نو نا میرے پیغمبر نو صحابہ نے دفن کیتا۔ اما عائشہ دے حجرے چ نا پردہ سی، پردے دے نال امہات المومنین نے جب واپس ہوئے نا ایسا کر کے پردے چ حضرت فاطمہ بول کے آندی نے انس اج اس وجود تے مٹی پا چھڈی دے جدا کدی تھک بھی تو ہاں زمین تے ڈگن نہیں سی دیتا۔ وے انس بلال نبی دے ہو یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے۔